السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں the like, comment تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، سب توں پہلے تے دو دو ہتھ کر لئیے ڈڈو دے نال۔ ہاں جی، ڈڈو اوہی بابا جی دا ڈڈو، ڈڈو میری جان میں واری، میں واری آں وے ڈڈوا۔ اور بابا جی فرماندے نیں، بابے دا ایہہ ڈڈو، ایہنے تیرے ہتھ آؤنا نہیں، اوئے آ وی گیا تے ایہنے تیرے کول رہنا نہیں۔ اوئے ڈڈو میری جان میں واری، میں واری آں وے ڈڈوا۔ ایتھے رکھ ملنگی۔ ڈڈو فرما رہیا اے، مطلب کہ فرماندے تے بابا جی نیں، لیکن اج چلو ڈڈو نوں کہہ دیندے آں، کیونکہ ڈڈو وی منسلک اے بابا جی دے نال، بابا جی دی محبت اے۔ ڈڈو فرما رہیا اے کہ مائی تندور آلی، مائی جنالی تکیاں آلی، مائی کتری کباباں آلی، مائی ددھ پیان آلی، او مائی سب دی ماں پٹواریاں دی جیہڑی اے، او مائی لاہور دا پانی کڈھن آلی جیہڑی اے، مائی بوٹ چٹن آلی۔ او کہندی اے کہ، کہندا اے کہہ لو، کہندا کہندی اکو ای گل ہوندی اے جو ڈڈو کہوے تے۔ ڈڈو کہندا اے کہ جی، مائی نے اوہ کم کیتے نیں جو ممکن وی نہیں سی۔ ہاں، ایسے ایسے کم کر گئی اے مائی، ہاں، جیہڑے کہ ڈڈو تہانوں دس وی نہیں سکدا، کیونکہ جے ڈڈو تہانوں دس دیوے کہ مائی نے کی کی، میرا مطلب، فلماں بنائیاں نیں، ہائے ہائے ہائے، کی کی شاہکار نیں مائی دے کول، اور مائی نے کتھے کتھے پاپی چلو کیتا، کیویں ٹک ٹاکاں بنائیاں نیں مائی نے، کیویں ججاں نوں بلیک میل کیتا، کیویں مائی ایس کرسی تک پہنچی اے جتھے مائی اج بیٹھی اے۔ ایہہ سارے راز ڈڈو دے سینے چ دفن نیں۔ ہاں جی، تاں ای ڈڈو کسے نوں ہتھ نہیں پھڑاندا، خاص طور تے بابا جی نوں تے بالکل ای ہتھ نہیں پھڑاندا۔ ڈڈو نوں پسند ہے بابا جی، ایسی گل نہیں کہ بابا جی کوئی ماڑے نیں، نہیں، بابا جی وی اپنے کمال اے، زبردست قسم دی بابا جی the personality اے۔ بڑا مشکل ہوندا اے بابا جی نوں اگنور کرنا۔ لیکن ڈڈو نوں ایہہ خطرہ اے کہ جنے راز مائی دے ڈڈو دے سینے چ نیں، ہاں، جداں ہن میں دس رہی آں نا کہ بھئی اوہ ناممکن کیہڑے کم، ایہہ نہیں دسیا ڈڈو نے۔ اوہنے کہیا ناممکن قسم دے کم، اوہ وی کر گئی اے مائی، گزر گئی اے اوہدے توں وی۔ ہاں، مائی پتہ نہیں کتھوں کتھوں گزر گئی اے۔ ہاں، کبھی اس کے در، کبھی اس جرنیل دے در۔ غمِ جرنیلاں تیرا شکریہ، میں کہاں کہاں سے گزر گئی۔ ایداں دے وی چکر ہے وے مائی دا۔ ہاں، بندا نہیں بندا، اسی پا تا مائی تے شعر۔ اچھا جی، تے اوہ ہن ڈڈو نے دسیا نہیں تہانوں، ہاں جی، کیونکہ ڈڈو دس وی نہیں سکدا۔ اوہ ڈڈو دے سینے چ راز ایسے دفن نیں کہ اوہ کہندا اگر میری بابا جی نال ہو گئی یاری، ہاں، اور بابا جی تہانوں پتہ کہ پیار محبت دے مارے ہوئے، بابا جی نے اینا کو پیار کرنا، اینی کو میرا مطلب محبت دینی، اینی صبح شام دن رات بابا جی کہندے میں، ہاں، ڈڈو دی خدمت کریا کرنی اے۔ ڈڈو ہاں نہیں کردا۔ تے خیر، یعنی اوہ جے کہندی جے بابا جی نے ایڈی محبت کر دتی میرے نال، تے بابا جی نے پچھ لئے راز، اوہ فیر ڈڈو راز رکھ نہیں سکدا، مائی دے راز ایکسپوز ہو جانے سارے، ایس کر کے ڈڈو، حالانکہ راز ایڈا وڈا کوئی راکٹ سائنس وی نہیں، سانوں پتہ ای اے کہ بھئی گندیاں فلماں بنا کے، ججاں نوں بلیک میل کر کے، اپنے کیسز جیہڑے معاف کروا کے، NRO لے کے، تعیناتی کروا کے، اک خاص جیہڑی کروائی ہوئی اے، اوہدے نال پاپی چلو والے معاہدے کر کے تے گیماں فل آن کر کے جناب سرجریاں کروا کے تے مائی ایتھے بیٹھی اے سارا، اوہ سانوں پتہ ای اے۔ ہور تے مائی دا کوئی ایسا کم نہیں جیہڑا ناممکن، باقی سارے کم ممکن ہوندے۔ آہ ناممکن کم سی جیہڑا مائی کر گزری۔ ہاں، اور مائی اج وی تیار اے ایہو جیہے کئی گند مارن نوں، ایہو جیہے کم شم کرن نوں۔ تے ایہہ ہو گئی جی ڈڈو دی چول جیہڑی ڈڈو نے ماری اے۔ تے کوئی ایداں دیاں چولاں ماردا رہندا۔ بابا جی کہندے، ڈڈو نوں سب کچھ معاف اے، ڈڈو نوں ست خون وی معاف اے، ایہہ جو مرضی کہہ دیوے، ہاں، ایہدا برا نہیں منانا۔ تے دوجی گل جناب جیہڑی اے نا، اوہ تہانوں پتہ کہ اوہ جیہڑا اقرار نہیں گا، اوہ جیہڑا یار، اوہ جیہدیاں شادیاں کیتیاں تن، چار، پنج، پتہ نہیں کنیاں شادیاں، اوہ ویاہ تے ویاہ کھڑکائی جاندا۔ اوہ ویاہ وی اوہدے نال کھڑکاندا جیہڑی کہ مطلب صاحب حیثیت ہوندی اے، ہاں، جیہنوں کوئی خرچہ پانی نہ دینا پوے، بلکہ اوہ ایہنوں ای دیندی ہونی اے۔ ہاں، اوہ جناب ویاہ کری جاندا وا۔ اوہ ہن میں اک ویڈیو دی چل رہی سی کوئی خاص، پہلے میں ویڈیو تے آواں، تہانوں میں دس دیاں۔ سوشل میڈیا تے ٹرینڈ چل رہیا، اوہ سارے ایہنوں بلاک کری جا رہے آ۔ ہاں، اوہ کہندے ایہدا اکاؤنٹ بلاک کرو، ایہنوں کوئی جواب نہ دیو، ایس بے غیرت آدمی نوں بالکل اگنور کرو، کیونکہ ایہہ اوہ بھکاری اے جیہڑا اٹینشن سیکر اے۔ ہاں، ایہہ کولا پھڑ کے جیہڑا لگا پھردا نا، ایہہ کہندا میرے کولے چ ایہنوں ڈالر نہیں چاہیدے، اوہ تینوں کمپنی دیئی جاندی اے، سڑک سڑک دیئی جاندی اے، تاں ای تے ویاہ کری جاندا۔ اوہ کہندا مینوں لائک دیو، کمنٹس دیو، ہاں، مینوں اٹینشن دیو۔ ایہہ اٹینشن سیکر آ بہت۔ ایہو جیہی نا بےغیرتی مارن واسطے اوہ سامنے آندا وا، سوشل میڈیا تے آ کے عمران خان دے خلاف جیہڑا نا بکواس کردا وا، مغلظات بکدا وا۔ اس مغلظات، اس بکواس دے وچوں جیہڑا نا اوہ کی نکلدا؟ اوہ فیر لوک ایہنوں اٹینشن دیندے نیں۔ اٹینشن کی دیندے نیں؟ ماواں بھیناں دیاں گالاں کڈھدے نیں جا کے ایہنوں۔ ہاں، ایہدی اک کر کے رکھدے نیں، ایسی تیسی پھر کے، اوہدے لئی اٹینشن ای آ۔ اوہ ہن لوکی کہہ رہے کہ بھئی ایہنوں بالکل بلاک کر دیو، ایہنوں اگنور کر دیو۔ تے ایہہ جیہڑی مہم چل رہی اے، میں کہیا میں تہانوں دس داں، اگر تسی وی کتے ایہدا حساب کتاب، کتے ایہدی منجی ٹھوک رہے او، ہاں، تے رہن دیو، لعنت بھیجو ایہدے تے، فارغ کرو۔ بہرحال، بابا جی اس گل نوں نہیں مندے۔ بابا جی کہندے نہیں، اگنور نہیں کرنا چاہیدا۔ دیکھو، عجیب و غریب کمال قسم دیاں ویڈیو سانوں دیکھن نوں ملدیاں رہندیاں کدی کتے، اور عجیب نمونہ، عجیب چولاں ماردا، چولاں چوں وی جیہڑا نا اوہ گالاں کڈھن دا سواد اپنا ای اے اس بےغیرت حرامزادے نوں۔ ہاں، تے بابا جی فرماندے اس دگڑ دلے نوں جیہڑا نا اوہ بس ایہدیاں ویڈیو شیئر کریا کرو۔ آہ اک ویڈیو ہن تہانوں میں شیئر کر رہیا، کسے نے شیئر کیتی سوشل میڈیا تے کہ آہ اپنی جیہڑی اپنی بڈھی نال، اک پتہ نہیں کنویں نمبر والی بڈھی آ، خیر، اوہدی اینیورسری منا رہیا بئی بلے وی بلے۔ آہ، بابا جی کہندے بئی واہ، اوئے ہوئے ہوئے۔ بابا جی کہندے یار مزہ آیا نا۔ فیر میں کہیا بابا جی تہانوں کاہدا، تہانوں آ رہیا نا؟ جیہڑا منا رہیا وا، کیک کھا رہیا وا، مطلب انجوائے کر رہیا وا۔ اوہ بڈھیاں وی بڑیاں کمال رکھیاں نیں۔ ہاں، پتہ نہیں کی ساڈے مقدر ای خراب اے۔ بابا جی کہندے مقدر نہیں خراب، ہاں، تسی غلط پاسے لگے او۔ میں کہیا بابا جی کی مطلب؟ اب بابا جی فرماندے آ، اج حقیقی آزادی نوں چھڈو۔ ہاں، رہن دیو۔ خان صاحب نوں کہو، خان صاحب، بہت ہو گئی۔ ہاں، بس اسی، بس ختم ہو گئی کہانی ہن۔ ہاں، اوہ جاؤ، جا کے کمپنی نال سلام دعا لوو۔ ہاں، سلام دعا لے کے تے کمپنی زندہ باد، فیلڈ مارشل زندہ باد دے نعرے لاؤ۔ ہاں، تے ویکھو، آہ نے تن کیتے تے چھ ویاہ کروا لو، کمپنی کرواؤ گی آپ۔ ہاں، میں کہیا بابا جی کمپنی کیویں کروا سکدی؟ بابا جی کہندے کمپنی کول جنیاں سوغاتاں نا، تیری سوچ ہونی اے، اک توں اک ودھ پئی آ اوہدے کول۔ بابا جی کہندے ہن تے میں وی سوچن لگ گیا کہ یار، آہ جیہڑا میرا ڈڈو نال پیار محبت آ، ہاں، ایہہ پروان نہیں چڑھنا جد تک میں کمپنی نال نہ رل جاواں جا کے۔ میں بابا جی تسی غداری کرو گے؟ بابا جی کہندے ہن دیکھو نا، اک پاسے آہ عیاشیاں دیکھو ایہدیاں، آہ کمپنی دا بندہ، ہاں، فل عیاشیاں، کدی اودھر جاندا، کدی اوہدے ول جاندا، کدی اوہدے ول وڑ جاندا۔ بابا جی کہندے مزے لگے ہوئے۔ ہاں، بابا جی کہندے سانوں جیہڑا نا بس اوہ ساڑا ای پیندا، ہور تے کجھ نہیں۔ تے اوہ بابا جی کہندے فیر کی کریے فیر؟ میرا مطلب اے کہ کمپنی والے پاسے چلے جاؤ۔ ہاں، تے ایہو جیہیاں کئی پھلجھڑیاں تہانوں لبھ جانیاں۔ ہاں، فیر جو مرضی کرو۔ میں کہیا بابا جی ایہی تے سیاپا، اسی جا نہیں سکدے نا۔ ہاں، کیونکہ اوہ فیر ایہدا مطلب اے کہ فیر غداری ہوئے گی، فیر خان نال غداری ہوئے گی، اپنے ملک نال غداری ہوئے گی، عوام نال غداری ہوئے گی۔ ہاں جی، اور 25 کروڑ حشرات الارض، کیڑے مکوڑے جیہڑے نیں، ہاں، ایہناں نال غداری اے۔ بابا جی کہندے، اوہ کیڑیاں نال غداری کرنا معاف ہوندا، کر جو ایہناں۔ میں کہیا نہیں بابا جی، ایہہ جیہڑے کیڑے مکوڑے نیں نا، اک دن ایہہ ضرور اٹھن گے، اور جس دن ایہہ کیڑے مکوڑے اٹھ گئے نا، ہاں، بڑے بڑے برج گرن گے، بڑے بڑے محل گرن گے۔ اسی بس ایسے کوشش لگے آں جس کوشش دے وچ مرشد عمران احمد خان نیازی لگا کہ کسے طرح ایہہ جاگ جائے قوم، ستی مری پئی قوم جاگ جاوے تے ایہہ اپنے آپ نوں تباہ و برباد ہون توں بچا لے۔ کیونکہ اج کل دیکھو، تہاڈا سودا سودا کر کے آئے نیں اوتھے اپنا اودھر امریکہ دے وچ۔ ہاں، تے ایتھے جیہڑا نا اوہ نویں جنگ اک شروع کرن دی کوشش ہو رہی اے، تے اللہ ایہناں نوں ہدایت دیوے تے ایہدے توں باز رہن۔ باز تے رہنا کوئی نہیں، ڈالراں دی جنگ اے، ٹھیکیدار لوک نیں سارے، ڈالر آ رہے نیں، کھا رہے نیں۔ بہرحال، ایہہ چاروں ایہدے مزے دے وچ نیں، ایہہ مزے لگے نیں تے سکون ماحول، ٹھنڈ ماحول آ، کوئی فکر پریشانی والی گل نہیں گی۔ ہاں، تے تسی ایہہ دیکھو تے انجوائے کیا کرو، کیونکہ ایس کھوتی دے بچے نوں جنا تسی اگنور کرو گے، اونا بہتر اے۔ ہاں، ایہنوں اگنور کرو، بابا جی کہندے نیں۔ ہاں، تے ایہدیاں بڈھیاں نوں ذرا اٹینشن دیو، اوہناں نوں زیادہ لوڑ آ۔ تے دوجی گل جناب، اوہ اپنا غریدہ چمی جیہڑی، ہاں، ایہہ کداں ہو سکدا اے کہ کمپنی دیاں سوغاتاں دی گل ہو رہی ہوئے تے اسی غریدہ چمی دی گل نہ کریے؟ ممکن ای نہیں اے۔ غریدہ چنگی چمی، میرا مطلب غریدہ چمی جیہڑی اے، اوہ آئی اے نکل کے، اوہنے کہیا کہ جی ٹرمپ نال جیہڑا ملاقات ہوئی اے نا فیلڈ مارشل دی، ایہہ ٹرمپ واسطے باعث فخر اے۔ اعزاز دی گل اے بڑی ٹرمپ واسطے۔ ہائے غریدہ، او غریدہ، تیرے صدقے، تیرے واری، تیرے قربان۔ ہاں بابا جی، میں نہیں، مینوں اللہ معاف کرے، ایہو جیہی کوئی ٹھڑک نہیں آیا جے بابا جی نوں۔ ہاں، ہن تسی کہو گے کہ اپنی ٹھڑک بابا جی تے پائی۔ نہیں یار، قسم والی گل اے، یقین کرو، کوئی حساب کتاب نہیں۔ ہاں، غریدہ کتے مل جاوے کدی کوئی، چلو بہہ کے چاہ دا کپ میں پی لاں غریدہ دے نال۔ ہاں، نالے اوہنوں پچھ لاں کہ بھئی تینوں چمی کیوں کہندے نیں لوکی؟ ہاں، چمی کہہ رہی اے کہ بھئی ٹرمپ واسطے بڑے ذاتی گل۔ ہاں، تے ایہہ نویں تصویر وی آئی اے اگر ایداں دی جے تسی پچھان سکو تاں۔ ہاں، آہ کوئی پچھ رہیا سوشل میڈیا تے کہ بھئی ایہہ پچھانو کون آ۔ ہن ایہنوں پچھاندے ہوئے تھوڑا جیہا نا دل ہلدا اکدم۔ میں بابا جی نوں وی دکھائی تصویر۔ میں کہیا، بابا جی، اک تے تسی ایہدے تبصرہ کرو، ایہہ کی کہہ رہی اے غریدا؟ ہاں، کہہ رہی اے کہ بھئی بڑے فخر دی گل۔ بابا جی کہندے، واقعی گل تے ٹھیک۔ اوہ ٹرمپ نے کہیا کہ میرے واسطے فخر دی گل اے۔ اوہنے اج تک کوئی ایہو جیہا بندہ دیکھیا ای نہیں، ہاں، جیہدے کول کوئی عہدہ نہیں گا، لیکن ملک اوہی چلا رہیا۔ اوہ کہندے اج تک ٹرمپ ایسے کر کے حیران ہو گیا کہ یار ایہہ بندہ، ہاں، ایہہ یار ایہہ کتھے لگیا اے؟ ایہہ کون؟ اوہنے دسیا کہ جناب فیلڈ مارشل صاحب نیں۔ ہاں، ٹرمپ حیران ہو گیا، کہندا یار میں واقعی میرے لئی بڑے اعزاز دی گل اے کہ میں اج تک ایہو جیہا بندہ نہیں دیکھیا جیہدے کول کوئی عہدہ نہیں، آ صرف ملازم اے 22ویں گریڈ دا۔ ہاں بھئی، ایہدے چ کوئی دو رائے نہیں، ملازم تاں ہے۔ ہاں، ملازم نے ملازم لگی اے تے کی کریے، 22ویں گریڈ دا ملازم اے۔ ہاں، اوہ سارا ملک چلا رہیا۔ ہاں، وزیر اعظم وی اپنا لایا ہویا ایہنے، پنجاب دی وزیر اعلیٰ وی اپنی کچھ لگدی، اوہنے لایا ہویا۔ سارا عدالتاں ایہنے کنٹرول کیتیاں، ہر چیز ایہہ چھائے نے جنگل بنا کے رکھ تا، راجا بنیا بیٹھا۔ اوہ ٹرمپ ایس کر کے بہت حیران ہویا تے اوہنے بلکہ اوہناں نوں وی کہیا، گینس بک والیاں نوں، اوہنے کہیا ایہدا ناں لکھو اوہدے چ۔ تہانوں لوے مولا، ایہدا ناں لکھو بک دے وچ۔ ایہو جیہا بندہ نہ اج تک آیا، نہ آنا اج تک۔ ہاں، تے اوہنے کہیا تے لازمی گل اوہنے کہیا، تے فیر غریدا نے وی کہہ دتا کہ بھئی ایہہ بڑی کم دی گل اے، حساب کتاب۔ غریدا ویسے بابا جی کہندے اپنا حساب لا رہی اے۔ ہاں، ایہہ اپنے نمبر ٹنگ رہی اے، کیونکہ اج کل ہر کوئی اپنے نمبر ٹنگ رہیا۔ تے اوہ ہو سکدا اے کہ کدی ایہنوں غریدا نوں بلا کے فیلڈ مارشل صاحب ایہنوں وی پیار کر لین۔ بابا جی پیار دے دین ہوندا، کر لین کی ہویا؟ تاں وی کہندے نہیں، غریدا نال پیار کیتا ای جا سکدا، دتا نہیں جا سکدا۔ میں کہیا، بابا جی نہیں، ایہو جیہی کوئی گل نہیں ہے۔ غریدا جیہڑی نا، اوہ بہت بڑی صحافی ہے، انٹرنیشنل لیول دی صحافی۔ بابا جی کہندے کھوتے ٹپنی ہے، کوٹھے ٹپنی، کھوتے ٹپنی نہیں، کوٹھے ٹپنی ہے، کوٹھے ٹپ کے ایتھے پہنچی ہے۔ ہاں، کھمبیاں تے چڑھ کے کوٹھے ٹپ کے ایتھے پہنچی ہے۔ ہاں، تے بابا جی فرماندے، خالی ایہہ گل نہیں گی کوٹھے ٹپنی، ایہہ ہور وی بہت کچھ ٹپدی ہے۔ میں کہیا، بابا جی کی ٹاپو ٹپدی ہے؟ بابا جی کہندے، نہیں، آہ کئی جرنیل ٹپ گئی ہے، ٹپ کے ایتھے پہنچی ہے جتھے ہن پہنچی ہے۔ لیکن خیر، غریدا نے کہہ تا تے اسی من لیا، غریدا دی گل نوں اسی انکار نہیں کر سکدے۔ تے بابا جی کہندے کہ میرے اوہناں غریدا نوں وی بہت سارا پیار۔ ہاں، غریدا نوں کہیں کدی ملاقات کرے نا آ کے بابے نال۔ میں کہیا، بابا جی، اوہ جم جاندی ہے، ہاں، اوہ باڈی بوڈی بنا رہی ہے۔ بابا جی کہندے، باڈی کس چکر چ بنا رہی؟ میں، بابا جی، مینوں کی پتہ نہیں کس چکر دے وچ، کسے دے چکر چ بنا رہی ہونی ہے۔ اوہ جتھے تیکر پہنچی ہے، باڈی بنا کے تے پہنچی ہے، صحافت نال تھوڑی پہنچی ہے، تے دیکھدا کوئی نہیں۔ ہاں، بابا جی کہندے کہ یار میرا، میں کہیا، بابا جی، آپ ہی چلے جاؤ، جم چلے جانا تے جا کے غریدا نال سلام دعا لے وی آنا تے دے وی آنا، تے پیار جو لینا دینا اوہ کر لینا، کرنا کرانا۔ تسی اوتھے پہنچو تے میں پچھے ڈڈو نوں دس دیاں گا کہ تسی غریدا نوں ملن گئے۔ بابا جی کہندے، نہ یار، ایہہ زیادتی ہوئے گی، توں دل توڑیں گا توں ڈڈو دا۔ میں کہیا، بابا جی کوئی نہیں، حساب کتاب لایو جے لگدا تے۔ اوہدے بعد اک ہور خبر لے لو جناب، آہ وی دیکھ لو، آہ اک ہور چول نون لیگ دی جیہڑی ہے۔ نہیں، ویسے ایہہ نہیں کہنا چاہیدا ویسے، کیونکہ دیکھو حنا پرویز بٹ، ہاں، حنا پرویز بٹ باقی نیچرلی خوبصورت ہے۔ اور یقین کرو، ایہہ مائی توں کتے زیادہ خوبصورت ہے۔ مائی سرجریاں کروا کے، بن ٹھن کے، 4 کلو میک اپ منہ تے لا کے، آہ جیہڑی سوغات تہاڈے سامنے آندی مائی دی، اوہنوں دیکھو تے ایہہ نیچرل حسن، نیچرل بیوٹی دیکھو تسی۔ کیا بات ہے بھئی، حنا پرویز بٹ جیہڑی ہے نا، اوہ بھئی آہ ٹاپ تے ہے، اس توں سوہنا کوئی نہیں ہور نون لیگ دے وچ۔ پوری نون لیگ تسی چک کے دیکھ لو۔ ہاں، ہلکی جیہی ٹیڑھی ہے، اوہ ہور گل ہے، لیکن اوہ پتہ نہیں لگدا زیادہ، اینا پتہ نہیں لگدا۔ ہاں، جدوں سج بن کے آ جاوے۔ اوہ ہن جناب جیہڑی ہے نا، اوہ کوئی لان دا سوٹ پا کے اوہ ہن ٹک ٹاکاں بنا رہی ہے ہر پاسے جناب۔ ہن تسی کہو گے، یار ایہہ تاں کوئی منسٹر وی ہے، کیہڑے کم لگی ہے؟ اوہ اصل کم تاں ایہی ایہناں دا۔ ہاں، آہ تے ایویں چک کے بنا تا منسٹر۔ ہاں، ہور کوئی نہیں، اصل کہانی ایہی ہے ایہناں دی۔ ایہہ بن ٹھن کے جیہڑا نا ڈبل 2 ان 1 سسٹم ہے، مطلب اک تے لان دے سوٹ the promotion ہو رہی ہے، دوجی اپنی وی پروموشن ہو رہی ہے۔ بابا جی کہندے، اپنی کاہدی پروموشن؟ میں کہیا، بابا جی، ایہہ ویڈیو صرف تسی تھوڑی دیکھ رہے ہو، ایہہ پنڈ چ وی دیکھی جا رہی ہے۔ ہاں، اوتھے پروموشن ہو سکدا، اوتھے کسے نوں پسند آ جائے۔ بابا جی کہندے، کی لان دا سوٹ؟ میں کہیا، نہیں بابا جی، لان دا سوٹ، اوئے، میرا مطلب ہے کہ حنا پرویز بٹ کسے نوں پسند آ جاوے۔ بابا جی کہندے، اوہ ویاہ کرنا ایہدے نال؟ اوہ کی؟ میں کہیا، نہیں نہیں بابا جی، ماڈلنگ واسطے کوئی اک نواں رول دے دین، جداں اوہناں نے مائی نوں رکھیا ہویا۔ ہاں جی، ایداں ایہنوں رکھ دین، کی پتہ لگدا اے؟ کیونکہ یقین کرو، ذہنی طور تے وی جیہڑی حنا پرویز بٹ اے نا، ایہہ کتے بہتر اے مائی توں۔ یقین کرو، مذاق نہیں کر رہیا۔ حالانکہ ایہنے چولاں وج جاندیاں، اوہ ایویں، ہالے 2 دن پہلے ایہنے چول ماری کہ پی ٹی I دے دور دے وچ پٹرول 400 روپے دا لیٹر سی، حالانکہ 150 روپیہ سیگا۔ ہاں جی، ہن 350 تے پہنچیا۔ ایداں دیاں چولاں کوئی گل نہیں، اوہ اگنور کریا کرو۔ اوہ اگنور کر کے تسی حسن دیکھو، بیوٹی دیکھو۔ بابا جی کہندے، "یار، حسن تاں بہت اے، کمال اے، خوبصورت اے۔" بابا جی کہندے ایہنوں کہ یار، مینوں وی دے دے آ کے۔ میں، "بابا جی، تہانوں کی دتی جاوے؟" بابا جی کہندے، "یار، لان دا سوٹ ہی اے۔" میں کہیا، "بابا جی، تسی کی کرنا لان دا سوٹ؟" بابا جی کہندے، "میرے لئی، میں ایہدے کول لوا کے تاں ڈڈو نوں گفٹ دے دیاں۔" میں کہیا، "بابا جی، نواں دے دے۔" بابا جی کہندے، "نہیں، آہی لوا کے تے دینا۔"